نبیاں رسولاں چوں اچا شان محمد دا صلی اللہ تعالی علیہ وسلم، ہزاروں مرتبہ صلی اللہ علیہ وسلم، لاکھوں مرتبہ صلی اللہ علیہ وسلم، کروڑوں مرتبہ، ارباں تے خرباں مرتبہ صلی اللہ علیہ وسلم۔ کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا، کل نبیاں رسولاں چوں اچا شان محمد دا۔ او جد نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا، جاواں صدقے میں سونے تے جندہ بول قرآن ہویا، او جاواں صدقے میں سونے تے جندہ بول قرآن ہویا، او جدہ یار صدیق عمر علی تے عثمان ہویا، جاواں صدقے میں سونے تے زندہ بول قرآن ہویا۔ سبحان اللہ سبحان اللہ۔ والضحیٰ یاسین طہا، اس سونے دیا صفتاں نے، یاسین طہا سونے دیا صفتاں نے، والضحیٰ یاسین طہا سونے دیا صفتاں نے، ورفعنا لک ذکرک اے صاف اعلان ہویا، جاواں صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا۔ تے گل بڑی محبت والی جے، ایمان والیوں مومنوں مسلمانوں، تو اڈا ایمان تازہ ہو جائے، ذرا تڑپ کے محبت نہ سبحان اللہ دی آواز بلند کر دیا جے۔ او مٹھے لب وچ مولا نے رکھ دتیاں شفاواں نے، ذرا تڑپ کے آکھو یار سبحان اللہ سبحان اللہ سبحان۔ لب وچ مولا نے، مٹھے لب وچ مولا نے رکھ دتیاں شفاواں نے، او دی شفقت و رحمت دا لوکو فیض عام ہویا، جاواں صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا۔ او جڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دی پار لگ گئے، او جڑے مدنی دے لڑ لگ گئے سو رب دی پار لگ گئے۔ کل عملہ سونے دا، ہر ساتھی سونے دا جنتی مہمان ہویا، او جاواں صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا۔ سبحان اللہ۔ وچ اطاعت نجات یارو، گل مک دی مکا دیواں۔